الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني فهما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يردك بخير فلا راد لفضله يصيب به من يشاء من عباده وهو الغفور الرحيم قال الله تبارك وتعالى في مقام آخر إياك نعبد وإياك نستعين قال الله تبارك وتعالى في مقام آخر إلا تنصروه فقد نصره الله قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما
إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد محتاج رب دی ہے ساری خدائی رب سب دی کردا جے مشکل کشائی اے محتاج رب دی ہے ساری خدائی رب سب دی کردا جے مشکل کشائی اے محتاج رب دی آدم نو جنت چوں سٹیا زمین تے آدم نو جنت چوں سٹیا زمین تے ہاں کر کر کے سجدے نشاں پہ جبین تے تا پھر رب نے آدم نو معافی عطائی تا پھر رب نے آدم نو معافی عطائی اوہ رب سب دی کردا جے مشکل کشائی اے محتاج رب دی یونس دا مچھلی نے لقمہ بڑھایا یونس دا مچھلی نے لقمہ بڑھایا وہ یوسف نو کھوچو باہر کون لے آیا تے کرسی صدارت مصر دی عطائی اے کرسی صدارت مصر دی عطائی ہاں رب سب دی کردا تے مشکل کشائی اے محتاج رب دی نبی رب دا ایوب بیمار ہویا نبی رب دا ایوب بیمار ہویا تے رو رو کے سجدے چلا چار ہویا تے فلکاں تو رب پھر شفا ہے کھلائی اوہ فلکاں تو رب پھر شفا ہے کھلائی ہاں رب سب دی کردا کہ مشکل کشائی اے محتاج رب دی جو فرعون کافر سی باغی خدا دا جو فرعون کافر سی باغی خدا دا ڈبو دیتا لشکر سرابے حیا دا وہ فرعون باغی سی فرعون کافر سی باغی خدا دا ڈبو دیتا لشکر سرابے حیا دا تے موسیٰ دی فوج رب کنارے لگائی اوہ موسیٰ دی فوج رب کنارے لگائی رب سب دی کردا کہ مشکل کشائی اوہ محتاج رب دی یعقوب کوڑو لے یوسف نو چلے یعقوب کوڑو لے یوسف نو چلے اے بھائیاں نے رسے ظلم دینے ملے رہائی اصل وچ ربانی اصل وچ اے ازمیش آئی اوہ رب سب دی کردا جے مشکل کشائی اے محتاج رب دی تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و متواصل جو کل کائنات کا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگینت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر
رسول دا نائشب المولد میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ دے نبی دا پیارا نام جدوں بھی لیا جائے الحمدللہ نبی پاک دا نام سن کے درود پاک پڑھن دی کوتاہی نہ کریا کرو اللہ دی قسم آمینہ دلال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے درود پڑھن دے بے شمار فائدے نے اللہ پاک سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام تے کثرت نال درود پڑھن دی توفیق عطا فرما حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے حضرات اللہ کریم دا جتنا بھی شکر ادا کریے تھوڑا ہے جس رب العالمین نے شان و سارے انو پر وقت اپنے پاک اور برکت والے گھر اندر جمع فرمایا اللہ کو دعائے اللہ سارا سارے دے آنا اپنی بارگاہ اندر قبول فرما کے یا اللہ سانو ریاکاری دی لعنت کو بچا کے اخلاص دی نعمت نال مالا مال فرما دے اللہ سانو اقتدا بنا دے مالکا سی دل پسند آ جائے پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر میں آپ احباب دے سامنے قرآن و سنت دی روشنی نال لفظ داتا اور غوث اعظم دی معنی اور مفہوم نو بیان کیتے ہیں داتا دا معنی سب کچھ دینے والا غوث اعظم سب تو بڑا فریاد سننے والا آج اس مختصر کے وقت دے اندر میں آپ احباب دے سامنے لفظ مشکل کشا اور مدد دا معنی اور اس کا مفہوم رکھنے دی کوشش کراں گا اللہ تیرو تیری عزتاں دا واسطہ تیرو تیری مشکل کشائی تے حاجت روائی دا واسطہ اللہ جب تک زندہ رکھی اللہ توحید دے زندہ رکھی اللہ جب موت آئے لا الہ الا اللہ پڑھ دے شہادت دی موت نصیب فرما مشکل کشا مشکل عربی کا لفظ ہے کشا فارسی کا لفظ ہے مشکل کشا مشکل پریشانی مصیبت دے وقت نجات دلانا کشا مشکل نو حل کرنا مشکل نو دور کرنا کائنات والے ہو کدے اللہ دا قرآن ترجمے نال پڑھ لگی نا تے ممبر رسول تے خلوتا خدا دی قسم اللہ دی مخلوق اندروں کدی کسی نو مشکل کشا نہ کی اے قرآن پاک دی جڑی آیت میں تواڈے سامنے تلاوت کی تھی وہ قرآن دے سارے دا سانجا یہ نا کہو الحمدللہ پھر پڑھو ایک باری الحمدللہ اللہ کریم نے واضح طور تے اپنے نبی نو مخاطب فرمایا نبی اللہ نے نبی نو مخاطب اس طرح فرمایا کہ نبی نالوں اونچی ہستی اللہ نے مخلوق اندروں پیدا کی تھی پھر نبیاں چو نبی ما کان محمد النبا احد من رجالکم ولا کہ رسول اللہ و خاتم النبیین نبیاں چو نبی نبیاں دا خطیب نبی نبیاں دا امام نبی نبیاں دا سردار نبی نبیاں دا اللہ اکبر اللہ لاڈلا تے سونا تے پیارا نبی اللہ نے نبی پاک نو مخاطب کر کے فرمایا محبوب جی اگر تسی بھی کسی مشکل دے اندر آ جاؤ تے اللہ تو علاوہ تواڈی بھی کوئی مشکل حل کر سکدا قرآن پاک اندر اللہ نے دوسرے مقام تے فرمایا وقالوا لا تذرن آلهتكم ولا تذرن ودا ولا سواع ولا يغوث ويعوق ونسرا اللہ فرماتے ہیں کہہ دیجئے اللہ نو چھاڑ کے اے جنہاں نو اپنا معبود تے مشکل کشا تے حاجت روا بنائی بیٹھے نے اے سنن دے بھی قابل سنن دے قابل اس کو آکھیا بھی جو سننا ہی نہیں تے پھر کچھ کرنا ہی نہیں اللہ فرماتے ہیں وقالوا لا تذرن سورۃ جن پڑھو اللہ قرآن پڑھن دی توفیق عطا فرما محبت اور پیار نال نبی پاک دا
زیادہ نزول ہوئے حضرت محمد اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں اللہ دے نبی پاک نال پیار کرنے والوں نبی پاک دیاں بیویاں نو ماواں مننے والوں ابو بکر عمر عثمان و علی نبی دے پاک صحابہ نال محبت کرنے والوں اہل بیت نال عقیدت رکھنے والوں مسلمانوں رب کائنات نے قرآن کریم اندر واضح طور دے نال فرمایا اللہ فرماتے ہیں وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يَمْسَسْكَ بِخَيْرٍ فَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ اللہ رب العزت فرماتے ہیں اے میرے پیارے پیغمبر اللہ رب العزت اگر تانوں بھی مشکل دے اندر ڈال دیون اللہ تو علاوہ کوئی مشکل کشائی کرنا والا نہیں رب العالمین اگر تانوں فائدہ دیون اللہ تو علاوہ اس فائدے نو روکن والا کوئی نہیں ہر نماز تو بعد پڑھی دے اللہم لا مانع لما اعطیت ولا مودع لما منعت ولا ينفع ذا الجد منك الجد مالقا اگر تو عطا کرنا چاہے اچھی بولو کوئی روک سکتا جنہ دا کی دے بولو اللہ عطا کرنا چاہے تے کوئی روک سکتا اللہ روکنا چاہے تے کوئی عطا نہیں کر سکتا رب کائنات نے اپنے نبی نو مخاطب فرمایا میرے سونیا تسی مشکل کشائیاں حاجت روائیاں اللہ اکبر اللہ نہیں کر سکتے تے مسلمانوں میرا نبی مشکل کشائی نہیں کر سکتا ابو بکر کیویں مشکل کشائی کرے گا عمر کیویں مشکل کشائی کرے گا عثمان کیویں مشکل کشائی کرے گا علی کیویں مشکل کشائی کرے گا طلحہ زبیر کیویں مشکل کشائی کرے گا حسن و حسین کیویں مشکل کشائی کریں گے اللہ نے قرآن میں کوئی پھر سن لینا سورۃ الانعام میں اللہ نے 97 سپارے اندر اعلان فرمایا گھر جا کے ترجمے والا قرآن پکڑ لینا اللہ اکبر اللہ جدا مرضی ترجمہ پڑھ لے ہو ہمیں امام احمد رضا خان بریلوی کا ترجمہ پڑھ لینا اللہ فرماتے ہیں وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يَمْسَسْكَ بِخَيْرٍ فَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ اللہ نے قرآن کو مزید پڑھی اللہ نے سورۃ نور دے اندر اللہ اکبر اللہ آیت نمبر 23 جو فرمایا اللہ فرماتے ہیں وَقَالُوا لَا تَذَرُنَّ آلِهَتَكُمْ وَلَا تَذَرُنَّ وَدًّا وَلَا سُوَاعًا وَلَا يَغُوثَ وَيَعُوقَ وَنَسْرًا اللہ فرماتے ہیں کائنات والے ہو اللہ تو علاوہ جنہاں نو پکار دے رہے اللہ یعوق نو پکار دے رہے نصر نو پکار دے رہے مدد سبحان نو پکار دے رہے لات تے منات نو پکار دے رہے عزا تے حبل نو پکار دے رہے اسلام آباد والے نو پکار دے رہے پنڈی والے نو پکار دے رہے ملتان والے نو پکار دے رہے لاہور والے نو پکار دے رہے اجمیر والے نو پکار دے رہے اللہ فرماتے ہیں کائنات والے ہو اللہ تو علاوہ جنہ معبوداں نو انہاں نے جھوٹیاں معبوداں نو اللہ اکبر اللہ کی عبادت دے قابل سمجھ لے اللہ تو علاوہ جنہ دے کولوں مشکل کشائیاں تے حاجت روائیاں کروان دی کوشش کرتے ہیں اللہ فرماتے ہیں لوگوں کچھ بھی نہیں کر سکتے صحیح بخاری پڑھیے صحیح بخاری اللہ نے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والوں اللہ صحیح بخاری دے اندر اللہ کریم دے نبی جناب محمد اچھی پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم سون نہیں آتے جا کے بیان کرو 8 دن بعد ایک گھنٹہ ملتے تربیت جا کے بیٹھیا کرو صحیح بخاری دے اندر اللہ اکبر اللہ وقالوا لا تذرن آلہتکم اللہ فرماتے ہیں جنہاں نو اپنا معبود من دے نے جدوں یہ قرآن دی ایت پڑھی جاندی ہے ساڈے بھرا کہندے نے اے اللہ نے بتاں دے بارے نازل کیتی ہے صحیح بخاری دے اندر اللہ 1400
سال پہلے اس چیز کا ذکر کر دیتا گیا. اوہ لوگوں کون نے حضرت نوح علیہ السلام دی قوم دے نیک لوگ نے جڑے لوگاں نو رب العالمین دی توحید ول بلاندے نے, اللہ دی عبادت ول بلاندے نے, رب العالمین دی فرما برداری ول بلاندے نے. جدوں اے نیک لوگ مر جاندے نے, جدوں اے نیک لوگ مر جاندے نے, لوکاں نے انہاں دیاں تصویراں بنا لئیاں, تصویراں تو لکڑی دے بت بنا لے, لکڑی دے بتاں تو پتھر دے بت بنا لے. اللہ جڑیاں جگہ تے بیٹھ کے تبلیغ کردے نے, جڑیاں جگہ تے بیٹھ کے واز کردے نے, انہاں جگہ تے بتاں نوں نسب گالی دا وجہ کیا ہے؟ جدوں انہاں بتاں نوں ویکھاں گے ساڈے اندر نیکی دی رغبت ودے گی, نیکی دا شوق ودے گا, اسی نیکیاں کریا کراں گے. اللہ بت بناون والے مر گئے, جدوں اگلیاں نسلاں آئیاں او بھول گئے نے انہاں نوں ویکھ کے عبادت کرنی ہے, بلکہ نسلاں اگلیاں نے انہاں بتاں دی عبادت کرنی شروع کر دتی. حضرت محمد صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنے والوں اگلیاں نسلاں نے بتاں نوں وسیلہ بنانا شروع کر دیتا. اس اگلیاں نسلاں نے انہاں بتاں کولوں ڈائریکٹ منگنا شروع کر دیتا. او مسلمانوں اللہ دا قرآن پڑھ لو, اللہ دی قسمیں دماغ دے زنگ لتھ جان گے, دلاں دے زنگ لتھ جان گے, ہر چیز واضح طور تے سامنے آ جائے گی. آئیے رب العالمین کا قرآن پڑھیے. اللہ فرماتے ہیں ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم. اللہ اس چیز کا بھی اللہ نے رد کر دیتا کہ جڑے لوگ کہتے ہیں کہ اللہ نے ایتا بتاں دے بارے نازل کیتیاں نے. اللہ فرماتے ہیں ان الذین بے شک لوگ تدعون پکارتے ہیں من دون اللہ اللہ دے علاوہ, اللہ کی بات امثالکم اپنے جیسے بندیاں نو اور بھی کہو اللہ نے بتاں دے بارے نازل کیتیاں نے. او مسلمانوں جدوں رب دا در چھڈ کے قبراں تے سجدہ کیتا جاندا, سجدہ تے سجدہ کیتا جاندا, پتھراں تے سجدہ کیتا جاندا, اللہ جانوراں نو سجدہ کیتا جاندا, پھر اللہ عقل دا وال بند کر دیندا, اللہ عقل دا وال بند کر دیندا, اللہ مشرک دا تے عقل دا پھر کوئی کام نہیں رہندا. اللہ فرماندے نے ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم. اللہ دا قرآن ایک اور مقام تے اللہ فرماندے نے یا عیسی ابن مریم انت قلت للناس اتخذونی وامی الہین من دون اللہ. سورۃ المائدہ اللہ کریم نے قرآن کریم اندر فرمایا کل قیامت دا دن ہوئے گا. اللہ نے حضرت عیسیٰ نو پوچھڑے, حضرت عیسیٰ نے حضرت مریم نو پوچھڑے, اے نبی عیسیٰ تے عیسیٰ دی ماں مریم, کیا تسی لوکاں نو کیا سی کہ ساڈی عبادت کریا کرو, سانو مشکل کشا منیا کرو, سانو حاجت روا منیا کرو, سانو غوث اعظم منیا کرو, سانو دستگیر منیا کرو, سانو بگڑی بنان والا, بڑی بگاڑن والا, ڈبیاں تارن والا, دردیاں ڈوبن والا, نفع نقصان دا مالک سمجھیا کرو, سانو دیاں پتر دین والا سمجھیا کرو. اللہ دی قسم ہے اللہ دے نبی عیسیٰ صاف انکار کر دین گے. اللہ جنہ ولیاں نو اللہ تو علاوہ پکاریا جاندے اے ولی بھی کل قیامت والے دن اللہ دی قسم صاف انکار کر دین گے. میرے نبی کریم دا کلمہ
يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون یہ رب دے بندیاں نے رب نو مذاق بنا لے جدوں کوئی نفع دی گل ہوندی ہے اپنے نے فلانے بزرگاں نے دیتا اے پتر کتھوں ملے فلانے بابا جی دی وجہ تو کتھوں ملی ہے فلانے بابا جی دی وجہ تو اللہ نے تینوں مکان دیتا ہے اللہ نے تینوں دکان دیتی ہے اللہ نے چنگا کاروبار دیتا ہے اے جی میں فلانے بابے دے دربار تے گیا سا اوے پتر مر گیا اللہ دا حکم ہے تینوں کاروبار چ نقصان آئے اللہ دا حکم ہے تیرا مکان ڈگ پے اللہ دا حکم ہے تیری گڈی بج گئی ہے اللہ دا حکم ہے او مسلمانوں وما قدر اللہ حق قدره اسی اللہ دیاں قدراں نہیں کیتیاں اللہ دیاں قدراں نہیں کیتیاں جویں اللہ دیاں قدراں کرن دا حق ہے اہل حدیث دا کیتا اہل توحید دا کیتا اہل حق دا کیتا اللہ دی قسم نفع دین والا بھی اللہ نقصان دین والا بھی اللہ دیاں دین والا بھی اللہ واپس لین والا بھی اللہ اللہ اکبر اللہ کاروبار چ برکتاں دین والا بھی اللہ نقصان دین والا بھی اللہ آئیے غور کیجیے بات دور نہ چلی جائے اللہ کے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والوں میں مشکل کشائی کے چند واقعات بیان کرن تو پہلے میں دسنا چاہتا ہوں کہ مشکل کشا کے آگے نو جاندے حاجت روا کے آگے نو جاندے مشکل کشائی دا مانا سمجھ گئے ہو مشکل نو حل کروانا اے زندہ بیٹھے ہو اللہ اکبر اللہ مینوں کوئی مشکل بن گئی ہے مینوں کوئی پریشانی بن گئی ہے میں آپ احباب نو ڈائریکٹ کہہ سکنا وا بھائی میری مشکل ذرا حل کر دیو اپنے اختیار دے مطابق تسی میری مشکل حل کر سکتے ہو اللہ اکبر اللہ ایک مثال چھوٹی جی دینا چاہنا وا میں چھت تے چڑھنا چاہنا وا میرے کول سیڑھی نہیں پوڑی نہیں میرے کو چڑھن واسطے میں کسی محلے دار نو کہہ دیا یار تیرے گھر پوڑی پئی ہے میرے پوڑی لے آدے سیڑھی لے آدے اللہ یا میرے کنڈیاں تے پاؤں نہیں کھا گے میرے اللہ کوٹھے تے چڑھ دے اللہ اکبر اللہ اس طرح دی مشکل نو حل کروانا اللہ اکبر اللہ جیسے لیکن خیبی طور دے کسے نو مشکل کشا مننا خیبی طور دے کسے نو حاجت روا مننا تو موجود نہیں اللہ دیوار دے پیچھے کسے نو آواز مارنی اللہ اکبر میں پچھلے جمعے بھی دسیا سی ایک فوق الاسباب ایک تحت الاسباب فوق الاسباب مدد لینا جائزے یعنی جڑے سامنے بیٹھے نے اللہ یا فون دے ذریعے مدد حاصل کرنا جائزے لیکن مسلمانوں اللہ دی قسم خیبی مدد واسطے جدوں پکاریا جائے گا ڈائریکٹ کینوں پکاریا جائے گا کینوں پکاریا جائے گا اللہ نو ڈائریکٹ ہوں میں ایت الکرسی پڑھن لگا ہے ماشاء اللہ ایت الکرسی سجا چکے زیارت کراؤ ہاں جنہوں نے ایت الکرسی آتی پڑھیا بھی کرو یہ پڑھیا کرو بڑا بڑا ہتھیار ہے جہاں ہر نماز تو پڑھ بہت پڑھ دے اللہ بغیر حساب تو جنت کا داخلہ انشاءاللہ نصیب فرمائے عقیدہ درست ہوئے ہر نماز تو بعد ایت الکرسی پڑھے بڑے ایت الکرسی سنے ہو ایت الکرسی کا ترجمہ پڑھ لے جڑیاں صفتاں تے جڑے اوصاف ہے تو کرسی اللہ نے مشکل کشائی دے بیان کیتے نے اگر تسی کسی ہور وچ ویکھو تے مشکل کشا کہہ لینا توجہ میری طرف حضرت محمد بلند بادرہ سارے پڑھو صلی اللہ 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 میں قربان جاؤں ذرا غور کریے رب العالمین نے قرآن کریم اندر اعلان فرمایا اللہ فرماتے ہیں اللہ لا إلا بإذنه يعلم ما بين أيديهم
کسے معبود دا ترجمہ میرے نبی دی زبانی بھی سنے ہو اللہ دے نبی دا کلمہ پڑھنے والے ہو اللہ اکبر اللہ دعا منگنا بھی عبادت ہے بولو دعا منگنا نہیں بولے دعا منگنا عبادت ہے اللہ دی قسم مدد منگنا عبادت ہے مشکل کشائی کروانا عبادت ہے حاجت روائی کروانا عبادت ہے میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والے ہو معبود دا مانا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اسی عبادت کیتی کرنے مدد کدے کو مانگنے عمران خان دی جی عمران خان مانگتا ہے ساری عمر لوگوں نے اس پاسے لائی رکھا ایاک نعبد و ایاک نستعین الیکشن جیت کے تے قبر تے سجدہ کر رہے استغفر اللہ یہ دی مدد نہیں مدد انج منگنی ہے جویں ابو بکر نے منگی جویں عمر نے منگی ہے نبی نے عثمان تے مولا علی نے منگی کدے کول منگی ہے علی نے مدد کدے کول منگی ہے حضرت علی کھڑے نے کہنے والا کھنج علی بڑا بہادر تے دلیر تے بڑی طاقت دا مالک ہے سیدنا علی اے کھڑے نے اپنی دائیں لت نو اٹھایا فرمایا چوک لئیے تجھی میں اپنی مرضی نال بھی نہیں چک سکتا چکا گا تے ڈگ جاواں گا حضرت علی روایت کرتے ہیں نبی پاک نے فرمایا جتی دا تسمہ بھی ٹوٹ جائے تے کدے کولوں منگنا ہے اللہ نے منگو بولو جنہاں نو شرم آندی چپ رہو کدے کولوں منگنا ہے اللہ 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 میں قربان جاواں ذرا غور کرے نبی پاک علیہ السلام جدوں کو میرے نبی صفا پہاڑی تے چڑھے نے نبی پاک نے جدوں اعلان کیتا لا الہ الا اللہ لا الہ الا اللہ اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی اگر صرف اس کلمے دا معنی یہ ہوندا کہ اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی مکے دے مشرکاں بھج کے پڑھ لینا سی بھج کے پڑھ لینا سی لیکن انہاں جاہلاں نو پتہ سی مکے دے مشرکاں نو پتہ سی وہ تو پوجن والیاں نو پتہ سی اللہ اکبر اللہ میرے نبی دا کلمہ پڑھنے والوں جدوں پڑھ لے اللہ الہ الا اللہ پھر مشکل کشا مننا پینے اللہ نو حاجت روا مننا پینے اللہ نو غوث اعظم مننا پینے اللہ نو داتا مننا پینے اللہ نو تسلیم مننا پینے اللہ نو پتا سی پھر نفع نقصان دا مالک مننا پینے دی اللہ نو تجھی بات بھی یاد رکھیو اللہ کئی بندے کہندے نے اللہ بھی فلانا بھی اللہ بھی تے فلانا بھی اللہ بھی تے فلانا بھی مشکل کشا بھی والا کام نہیں کرنا بھی والا کام نہیں عقیدہ بنانے ہی دا جدو کہڑے کہڑے اللہ ہی مشکل کشاؤ اللہ ہی حاجت رواؤ اللہ ہی داتا اللہ ہی غوث اعظم اللہ ہی دستگیر اللہ ہی ڈبیاں تارن والا اللہ دے نال کسے نو شریک نہیں بنانا اللہ دے نال کسے نو بھائی بات نہیں بنانا اللہ دے برابر کسے نو نہیں بنانا یاد رکھیو تاندلے والے ہو اردا گرد دوان والے ہو جتھے جتھے میری آواز جاوے یاد رکھیو اگر مکے والے آدھے سامنے میرا نبی اے عقیدہ پیش کرتا کہ چلو لات نو بھی مان لیا کرو منات نو بھی مان لیا کرو عزا نو بھی مان لیا کرو حبل نو بھی مان لیا کرو نال اللہ نو بھی مان لیا کرو اللہ دی قسم انہاں نے فوراً ہی کلمہ پڑھ لینا سی بلکہ ابو جہل میرے نبی علیہ السلام کو آیا آ کے آندا سونیا تھوڑیاں دیاں ساڈیاں منوا لے تھوڑیاں دیاں بڑیاں منوا لے اللہ دا قرآن انہاں سی 12 سورۃ القلم پڑھیے اللہ نے ذکر کیتا ہے مکے دیاں مشرکاں دی گفتگو دا میرے نبی دے ترلے مار دے نبی دا مار دے میرے سونیا تھوڑا جیا تھوڑا جیا تھوڑا جیا اللہ ابو طالب بھی میرے نبی کو آیا آ کے آندا سونیا ہن تے مکے والے تیرے قدر دا ارادہ کر چکے نے سونیا باز آ جا اللہ اکبر اللہ لا الہ الا اللہ کہنے تو میرے نبی لو بیٹھے نے اللہ دے نبی لو بیٹھے نے تے لوگ اپنے چاچے نو آندے نے چاچا
اکرما ابو جال نبی پاک نے فرمایا میری امت دا فرعون اللہ اکبر اللہ تے پتر نبی دا صحابی بن گئے فوجا دا سپاہ سالار بن گئے کمانڈر بن گئے ہدایت دین والا کون سمجھیے اللہ دی بے نیازی سمجھیے اللہ نے کسی دا پار اللہ دی بے کسی دا پار کہ لوگ ہی کہیں گے ساری زندگی پہ ہو نبی پاک دیا مخالفت کرتا رہا تے پتر کلمہ پڑھ کے صحابی بن گئے اللہ کو کوئی پار اللہ الصمد ابو سفیان ہدایت دین والا کون اللہ ساری زندگی نبی پاک دی مخالفت کی تھی اللہ دے نبی دی زندگی دے اندر جنت دی بشارت بھی لے لئی تے صحابی رسول بھی بن گئے نبی پاک دا سورہ اللہ اکبر اللہ کرمان نبی پاک نے مکہ فتح کر لیا مکہ چھڑ کے یمن جا رہے آدھے میں تھے نہیں رہنا اتھے دے آدھے کلمہ پڑھنا پیڑے نہیں دے گردن لکھ جائے گی کشتی دے اندر بیٹھا کشتی چے بیٹھا گئے لات دی مدد منات دی مدد عزا دی مدد حبل دی مدد کشتی دا ڈرائیور نہیں کرمان چپ کر جا کیوں لال سانو بھی پڑھوانے چپ کر جا تیرو پتہ نہیں یہ رستہ بڑا خطرناک ہے پانی دا سفر ہے سفر نو کون جزاب تک توڑا کیا گیا اتنی اللہ انہوں پکارنے بولو کنوں پکارنے بخاری دی روایت نہ ہوئے میں ذمہ دار اتنی لات دیاں نہیں چلتی گا منات دیاں نہیں چلتی گا دنیا پنیاں دے بہاول حق تے بیڑا تک یہ ویکر ماندہ ہے لات منات عزا حبل آجو مدد کرو کشتی دا ڈرائیور کہتے اکرما تینوں پتا کوئی نہیں اتھے لات دیاں نہیں چلدیاں منات دیاں نہیں چلدیاں اتھے گریاں چلدیاں نے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير يولج الليل في النهار ويولج النهار في الليل اتھے اللہ دیا چاہتیاں نے ادھر ماتے دل کے اندر خیال آیا کہ اتھے اللہ دیا چاہتیاں نے تے اتھے کتنیاں چاہتیاں نے ہن مشرک پھسے ہوئے اکرما نو بول کے آندے نے اکرما اتھے بھی اللہ دیا چاہتیاں نے اللہ دا قرآن واضح طور تے اگے جا کے بیت بناوا اللہ نے قرآن کریم اندر ذکر کیتا جدوں مشرک کشتیاں دا سفر کر دے اللہ نو پکار دے اللہ جدوں رستے آسان کر دیندا جدو اللہ رستے آسان کر دیتا تو پھر غیر اللہ نو پکار دے قرآن کہہ رہے اکرما دے مالکا مینوں سمجھ آ گئی ہے پر سمجھا دین والا کون ہے اکرما تینوں پہلے سمجھ نہ آئی ہن سمجھ آئی اکرما واپس آئے ام حکیم بیوی رستے اندر ملی ہے آدھی اکرما اللہ دے نبی نے تیری امان مینوں دتی ہے چل نبی پاک کول چلیے اکرما نبی پاک کول آیا اللہ دے نبی علیہ السلام خوشی نال پوچھن کے اٹھ پے ابو جہل دا پتر آئے میرے نبی علیہ السلام دے پیری ڈگ گیا تے لا کلمہ پڑھا ویکھیے نا تے دل میں خوشی ہوندی ہے یار مسلمان ہو گئے کیوں جی پر لوگ ادا کرنے ایک نو بھی معاف کیتا حضرت امریکہ دا ایجنٹ یہودیاں دا ایجنٹ جنہیں ہزاراں لاکھاں بندیاں نو کلمہ پڑھا دیتا مولوی صاحب بہت نہیں کوئی ایک بندے دسو ہاں جنوں تسی کلمہ پڑھایا ہوئے ذاکر نائک کسی کو کلمہ پڑھاوے تے خدا دی قسم
تے جدو نبی پاک دے سامنے کرما نے پڑھیا ہوئے گا لا الہ، اللہ دے نبی نو کتنی خوشی ہوئی. اللہ دے نبی نے پھر فوجا دا سپاہ سالار اللہ اکبر اللہ کر دور نہ چلی جائے. توجہ نہ سنیو، مشکل کشا کینوں کہتے ہیں الحی القیوم، جڑا ہمیشہ تو زندہ ہوئے، ہمیشہ زندہ رہے، ہمیشہ تو قائم ہوئے، ہمیشہ قائم رہے. اے صفتاں دا مالک کون ہے؟ ہمیشہ تو زندہ رہنے والا کون ہے؟ اللہ. تے پھر مشکل کشائی دا تاج بھی سجدہ ہے تے اللہ نو سجدہ ہے. بولو کینوں سجدہ ہے؟ ایسی صفتاں مشکل کشا دیاں سنیو. الحی القیوم، ہمیشہ تو زندہ، ہمیشہ زندہ رہنے والا، ہمیشہ تو قائم، ہمیشہ قائم رہنے والا. اللہ فرماتے ہیں لا تاخذہ سنۃ ولا نوم. مشکل کشا نو کہندے نے جنوں نیند بھی نہ آوے، جنوں نیند اللہ دے نبی فرماتے ہیں بلال سوڑ لگے فجر دی اذان میرے اٹھا دیں، سورج دیاں کرناں میرے نبی دے چہرے تے پئیاں، میرے نبی جلدی نال اٹھے فرمایا بلال آقا حکم ہوئے، فجر دی نماز رہ گئی ہے، سورج چڑھ گیا تینوں کیا سی اٹھا دیں. حضرت بلال کو کیا میرے مالک اللہ اکبر اللہ. اللہ دے نبی علیہ السلام نو دے سونیا جس رب نے تانوں نیند دتی ہے اللہ دے نبی نے کھلو کے نہیں آکھیا بھی چلو کوئی نہیں اب سورج واپس بلا لیں گے. آکھیا بولو جی نبی نے سورج واپس نہیں بلایا تے امت دے اندروں بھی کسی دی ضرورت نہیں بھی سورج واپس بلا دے. اوئے ہور تھوڑیاں شاناں نے کہ ضروری ہے بھی جھوٹ بن کے پنڈا رکھاں گے انہاں دے نال اللہ نال ملاواں گے تے پھر ہی شان پوری ہوئے گی. اللہ کے نبی فرماتے ہیں جلدی کرو، او سمجھ لو تسی بھی جلدی کرو اتھوں کوچ گئی ہے. ایسے جگہ تے نا شیطان دا بسیرا ہے. کتنا بسیرا ہے؟ ایک فجر لیٹ ہوئی ہے. کنیاں؟ میرے سمیت ہر بندے نو اپنے گریبان اندر جاتی مارنی چاہیے. کنیاں فجراں کنے گھر نے جڑے 11 بجے تو پہلے اٹھدے ہی کوئی نہیں. اور یاد رکھیو اس سب تو پہلے قیامت والے دن باپ نو پوچھا جائے گا. باپ اگر ٹھیک ہوئے ایٹومیٹک اولاد نو ٹائم نال سواوے تے ٹائم نال اٹھا. جدو ابا جی نے نال بیٹھ کے خود فلم دے ڈرامے ویکھنے نے ہے جی تے پھر سویرے اٹھنا بھی لیٹ ہے. یہ یاد رکھیو پوچھا جائے گا. حاکم نو باپ حاکم ہی کرتا. پوچھا جائے گا حکمراناں نو ہاں بھئی فجر دی نماز کنیاں نماز ساڈے گھر دے وچ شیطان دا صرف بسیرا نہیں بلکہ پکا گھر ہے شیطان دا جڑے فجر ٹائم نہیں اٹھدے. اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والوں اللہ فرماتے ہیں لا تأخذہ سنۃ ولا نوم. او جنوں اونگ بھی نہ آوے، جنوں نیند بھی نہ آوے، انہوں مشکل کشا دینے ہے. جے کوئی دھرتی تے ایسا بندہ جنوں نیند نہ جنوں اونگ نہ آوے. پچھلے تو غالباً پچھلے جمعے میں واقعہ بیان کیتا سی سورۃ کاف اندر رب دے ولیاں دا ذکر ہے. اللہ دے ولی قرآن کہندے 300 سال ستے رہے اللہ کروٹاں بدلدا رہا. اللہ کروٹاں کتنے بڑے ولی ہونے نے جنہاں دا ذکر قرآن اندر. جدو اٹھے نے دیکھو تو جنہوں پوچھتے ہیں کتنی دیر سنتے ہیں؟ کوئی آتا ایک دن کو آتا 2 دن. عالم الغیب فلا یظہر علی غیبہ احدا. او مسلمانوں مشکل کچھ آئے وہ کون ہے؟ بولو کون ہے؟ سارے بولو وہ کون ہے؟ اللہ کی قسم اللہ. او مسلمانوں میرے نبی علیہ السلام دے کوڑے بی بی آئی ہے. اللہ دے نبی فرما دے
اوے اچھی بولو قدمان بی بی سی اگوں واپڑ آدھی اللہ دے نبی اگر کل تک تسی زندہ نہ رہے پھر میں کدے کول آواں عقیدہ کی سی کہ نبی علیہ السلام کی موت کا ذائقہ چکھن دی عقیدہ اللہ دے نبی فرماتے ہیں میں نہ ہوا افضل بعد الانبیاء ابو پھر کدے کول آنا ہے اچھی بولو کدے کول آنا ہے جنہوں ابو بکر نال پیار ہے اچھی بولو کدے کول آنا ہے ابو بکر کول آنا ہے پھر ایک بے ایمان کراچی دے اندر پہنچے ہے جنہ سینے سے گند ہوئے نا وہ گند ہی باہر آتا ہے جی یہ یاد رکھیو خاص طور سے آج میرے بھائی آئے ہون گے سنن اگے بھی آتے ہو پیغام نوٹ کر کے لے جاؤ عقیدہ اللہ کی قسم قیامت تک مرن تک عقیدہ جڑا ابو بکر نو کافر کہہ دے مر جاواں گے اس لعنتی نو مسلمان من سکدے کسی آکھے نا ہر ایک دا ہوندا اپنا ڈھنگ تے ڈھو ہے طور طریقہ کسی ڈھنگ تے ڈھو نو میں کافر نہیں آندا سمجھدا کوئی کہ وکھرا گروہ ہے کسی وکھرے گروہ نو میں کافر نہیں آندا کسی نال کوئی کہ ذاتی اختلاف ہے کسی ایک تے دو نو میں کافر نہیں آندا مگر ناممکن سولی تے چڑھ کے میں کالج سفیدی دی پہچانا تھا جڑا کتا پھونکے صدیق و عمر نو بتاؤ اس نو کیویں مسلمان تھا جڑا پہلے مسلمان نو کافر کہے اچھی بولو کون ہے غیرت نہ بولو کون ہے میرے نبی فرمایا من سبا صحابی جڑا میرے نبی دے بیلیاں تے پھونکے لعن دان کرے فرمایا فقول لعنت اللہ علی شرکم او دے تے اللہ دی لعنت بولو دے تے اللہ دی اچھی بولو دے تے اللہ دی او دے تے نبیاں دی او دے تے فرشتیاں دی اللہ دی قسمیں او دے تے تمام مومناں دی لعنت اقول لعنت اللہ علی شرکم پھر میں محبت نہ کہواں حب صحابہ رحمت اللہ بغض صحابہ لعنت اللہ بغض صحابہ لعنت اللہ لاکھ وری کروڑ وری اللہ دی لعنتاں اونا حرامیاں تے جڑے ابو بکر نو کافر کہندے نے اللہ دے نبی فرماندے نے میں نہ آیا میرے ابو بکر کول آ جائی ابو بکر کول آ جائی لہو ما فی السماوات و ما فی الارض گل دور نہ چلی جائے توجہ کریو کہ مدد دے معنی بھی بیان کرنا چاہنا پر وقت بڑا تھوڑا ہے آگے فرمایا من ذلذی یشفع عنده الا باذنی قیامت والے دن قیامت والے دن کون جڑا رب دے سامنے سفارشاں کرے اور کون ہے کون ہے میرے نبی تو علاوہ بولو میرے نبی تو علاوہ میرے نبی تو علاوہ اور کوئی نبی بھی میرا نبی اور انشاءاللہ ساڈا نبی ساڈی سفارش کرے گا تو انشاءاللہ اور کہہ دے انشاءاللہ ناری سے ضروری ضروری دن حشر نو بخشش لئی سرکار ضروری کوئی انشاءاللہ اللہ نے نبی سفارش کرے گا پر مشرک بدتی دی نہیں اللہ اکبر اللہ علی صفت غور کرے ہو یعلم ما بین ایدیہم وما خلفہم مشکل کچھ حضور کہتے نہیں جو پیچھے گزر گیا ہے وہ بھی جانتا ہوئے تے جو اگے قیامت تک ہوئے گا وہ بھی جانتا ہوئے او کون ہے بولو کون نہیں بولتے بولو کون ہے حضرت علی رضی اللہ تعالی اللہ کے نبی فرماتے ہیں علی میری عائشہ تے تہمت لگ گئی ہے ہائے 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 اوے عائشہ دی مشکل کشائی کرنے والا کون ہے نبی علی نو پوچھتے ہیں علی کی کریے علی فرماتے ہیں اللہ نے اور بڑیاں عورتاں پیدا کیتیاں نے جنہاں مردی نکاح کرنا علی سچائی جاندا ہوندا تے امی عائشہ دے بارے اتنے جملے بول سکدا بولو
عمر میں تیری عزت تو قربان جاواں. فرمایا سونیا ھذا بہتان عظیم. ابا جی عائشہ رو رہی نے. میرے نبی فرماتے نہیں عائشہ کوئی گل ہے تے مینوں دس دے. ابا جی فرماندیاں نے سونیا فصبر جمیل واللہ المستعان علی ما. سونیا میرا تے صبر ہے, میری مدد کرنے والا کون ہے؟ اللہ نے پھر مدد کی تھی کہ نہیں؟ اللہ فرماتے ہیں وَلَوْلَا إِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ. دو گلاں ثابت ہوئیاں. ایک عالم الغیب کون ہے؟ اگر عالم الغیب میرے نبی ہوندے علی ہوندے تے کدی بھی ایک مہینہ امی عائشہ تو دور. دوسری بات امی عائشہ نے ہائے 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 پتہ ہے امی عائشہ دی شان کی ہے؟ اللہ دے نبی علیہ السلام رو رہے نے, سنیو رو رہے نے. فرمایا نہیں عائشہ کل قیامت دا دن ہوئے گا, کچھ موقع ایسے ہون گے جتنے میں اللہ دا نبی تینوں بھی بھول جاواں گا. عائشہ کون ہے؟ فرمایا دنیا کائنات اندر مینوں سب نالوں زیادہ پیار ہے عائشہ نال. عائشہ نال کتنا پیار ہے؟ فرمایا نہیں عائشہ مینوں بہت دیاں سختیاں بھول گئیاں نے, بہت دیاں سختیاں بھول گئیاں نے. جدوں مینوں اے یاد آیا اللہ نے جنت اندر عائشہ نوں میری بیوی بنایا ہے. کتنا پیار ہوئے گا, کتنا پیار ہوئے گا عائشہ نال. میرے نبی نوں کتنا پیار ہوئے گا. میرے نبی فرماتے نہیں عائشہ قیامت والے دن پل صراط تے میں بھی تینوں یاد نہیں رکھاں گا, پل صراط تے میں تینوں یاد نہیں رکھاں گا. اتنا پیار ہے میرے نبی نوں عائشہ نال. لیکن اللہ دی قسم ہے اما جی عائشہ نے میرے نبی کولوں مدداں منگیاں. بولو بولو. یہ کسی روایت اندر آندا ہے اللہ دے نبی آئے نا تے خدا دی قسم آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو بھی عائشہ نے کہا بھی سنیا تسی مدد کر دے. فرمایا واللہ المستعان, مدد کرنے والا کون ہے؟ اللہ. اللہ میں قربان جاواں لوگو. حضرت یعقوب علیہ السلام دے کول پتر آئے, پتر آگے آندے نے ابو جی یوسف نو بھیڑیا کھا گئے. حضرت یعقوب نبی بڑا سیاںا نبی, اللہ بڑا تے سیاںیاں نو کڑتا ویکھیا کتوں پاٹا نہیں. حضرت یعقوب فرماندے نے فصبر جمیل, وہ میرا تے تہاڈی اس گل تے صبر ہے. میری مدد کرنے والا کون ہے؟ اللہ نے بولو میری مدد کرنے والا کون ہے؟ میری مدد کرنے والا ہے اللہ. اور مسلمانوں اما جی عائشہ نے نبی پاک کو بھی مدد نہیں منگی, ڈائریکٹ آخیا میری مدد کرنے والا اللہ. ابراہیم آگ دے اندر آگ اتنی زیادہ ہے آگ دے قریب ہی نہیں جایا جاتا. جبریل آئے نے نبی پاک جی حکم کرو. فرمایا جبریل اج تینوں بھی نہیں کہنا, اج تینوں بھی نہیں کہنا. نعم المولا
کون انشاءاللہ زندہ رہتے بیان کریں گے. آخری واقعہ سماعت کرے ہو حضرت خولا نبی پاک توڑا یہ بی بی بڑی بی بی آگے آتی ہے سونے میرے خامد نے مینوں ماں کہہ دیتا ہے. اللہ دے نبی علیہ السلام کی تھے اما جی فرما دیا نے اما عائشہ فرما دیا نے اللہ دے نبی رحمت علیہ خولا سویرے فجر تو بعد آئی. حضرت خولا فرما دیا نے عائشہ میری دنیا برباد ہو گئی ہے تو آنی فجر تو بعد آئی. اللہ دے نبی نے رونا سنیا. حضرت خولا نے میرے نبی سے مبارک اندر آئے فرمایا خولا کی گل ہے. حضرت خولا فرما دیا نے میرے بابا میرے خامد نے مینوں ماں کہہ دیتا ہے. پچھلیاں شریعتاں دے اندر جدوں کوئی خامد اپنی بیوی نوں ماں کہہ دیتا اونوں بچے بھی نہیں رکھ دے اونوں گھر والے بھی نہیں رکھ دے اونوں اللہ رشتے داراں دے اندروں کوئی جگہ نہیں دیتا. اس عورت دا نکاح بھی کتے نہیں ہو سکتا. بیوی رو کے آندی ہے سونیا ہن میں بڈھے بارے کتے جاواں گی. اللہ دے نبی جی کوئی فتویٰ دے دیو. کی دے دیو بولو. اللہ دے نبی علیہ السلام اپنا سر مبارک نبی پاک نے نیچا کیتا اور چار پائی تے بیٹھ گئے. اللہ اکبر. خولا رو رہی نے سونیا میں فتویٰ لینا آئی ہوں. میرے نبی سر چوکیاں دی نہیں خولا میں نبی ضرور ہاں پر رب دی مرضی تو بغیر فتویٰ دے سکدا. اللہ فرماتے ہیں والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. میرا نبی جدوں بھی بولے کتنی مرضی نال. حج مولوی روپیہ پیچھے گا تو فتوے دے دیتے اتنے نبی ہے نبی اللہ دا نبی. میرے نبی علیہ السلام خاموشی نال بیٹھے ہوئے نے حوالے دا میں ذمہ دار ہاں. خولا رو رہی نے خولا دا رونا ویکھیا میرے اللہ نے کنے ویکھیا بولو کنے ویکھیا. خولا دا رونا اللہ نے ویکھیا. اللہ نے قانون ہی بدل دیتا. اللہ فرماتے نے قد سمع اللہ قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير. الذين يظاهرون منكم من نسائهم ما هن أمهاتهم إن أمهاتهم إلا اللائي ولدناهم وإنهم ليقولون منكرا من القول وزورا وإن الله لعفو غفور. اللہ دیا مشکل کشائیاں کرنے والا کون ہے؟ اللہ دیا مشکل کشائیاں کرنے والا کون ہے؟ اللہ دیا تیری عزت دا واسطہ سانو سمجھن دی توفیق عطا فرما. تعصب دیا ان کا اتار کے سوچنا چاہیے. تعصب دیا نبی پاک دی مشکل کشائی اگر ہوندی تے اللہ قرآن تے ضرور بیان کرتا. نبی پاک دے فرامین تے ضرور اور یاد رکھے یاد افیان دے نبی مشکل کشا نہیں ان دے وچ نبی پاک دی گستاخی نہیں. اے رب دا قرآن میرے ہاتھ اندر ان دے وچ میرے نبی دی بھی شان ہے علی دی بھی شان ہے صحابہ دی بھی شان ہے. جدو کہی دے نا کہ دی مشکل کشا نہیں تے خدا دی قسم انہاں وچ شان ہے مخلوق دی کچھ بولو مخلوق دی. جے نبی پاک نے مشکل کشا کیے تے پھر عائشہ دی مشکل مہینے بعد کیوں حل ہوئی ہے؟ بولتے نہیں. بدر اندر وہ جڑے 72 شہید ہوئے نہیں انہاں دی مشکل حسن و حسین بڑی بات یہ نبی پاک دی گستاخی آپ کو مشکل کشا کہنا. اللہ دی قسم جڑیاں صفتاں رب دیاں نے رب کول رہن جڑیاں نبی پاک کو اللہ نے دتیاں تھوڑیاں نہیں ہے. میرے نبی پاک دی شان کدی پڑھو تے قرآن اندر اللہ فرماتے نے وللآخرۃ خیر لک من الاولی. سونیا جویں جویں ٹائم لنگنا ہے جنوں میں شاناں دینیاں سن دے دتیاں نے پر تیری شان جویں جویں ٹائم لنگدا جائے گا میں تیری عزت اندر رب اضافی کرتا جاواں گا. کتنا اضافہ کل
نہیں کرے گا. فرمایا انا خطیبہم، اللہ میں محمد نو خطیب بنا دے گا. اللہ قیامت والے دن میں محمد دا جھنڈا عطا کرے گا جس جھنڈے دے تھلے سارے نبی جمع ہو جان گے. کسی نبی نو رب دے سامنے بولن دی طاقت نہیں. اللہ قیامت والے دن میں شافی محشر بنا دے گا. لوکی پانی دے گھٹا تو ترسن گے. اللہ میرے نبی نو ہو دے کوثر دا مالک بنا دے گا. میرے نبی فرمانے نے جنت دے اندر اللہ نے بڑے محل بنائے نے، لیکن ایک محل جنوں وسیلہ کیا جاتا ہے، جنوں مقام محمود کیا جاتا ہے، وہ ایک ہی ہے. آمینہ دے لال فرمانے نے مینوں اللہ دے گھر جو امید ہے، اللہ نے وہ کوٹھی دے بنگلہ میں محمد صلی اللہ علیہ وسلم سے بنایا ہے. تو جڑا نبی پاک دا گھر ہے نا جنت چ کوٹھی، اون دی چھت اللہ دا عرش ہے. اون دی چھت اللہ دا عرش ہے. تے تسی بھی جدوں رب کولوں جنت منگیا کرو اللہم انی اسألک الجنت الفردوس. جنت وہ جتے کو منگنی انہوں کوئی گھاٹا تے پھر فردوس منگنی. فردوس دا وعدہ کیے تے نبی بھی ہونگے، ولی بھی ہونگے، صحابہ بھی ہونگے. تے سب نالوں بڑی گل کہ جڑے جنت الفردوس اندر رہن گے نا، جدوں دل کرے گا اپنے رب دا دیدار کر لینا. باقی جنتیاں نوں ایک واری دیدار ہونا ہے، باقی پھر قسمت نہ. لیکن جڑے جنت الفردوس رہندے ہون گے تے سر چکن گے تے مالک دا دیدار ہو جائے گا. اللہ تینوں تیریاں غیرتاں دا واسطہ، تینوں تیریاں عزتاں دا واسطہ، تینوں تیری حاجت روائی مشکل کشائی دا واسطہ سنو جنت الفردوس دا داخلہ بغیر حساب تو نصیب فرما. انشاءاللہ اگلا جمعہ 12:30 کو شروع کریا کریں گے، 1:30 بجے مکمل کریا کریں گے. اج بھی 12:30 شروع کیتا ہے. انشاءاللہ 25 منٹ دے اذان ہوئے گی. 12:30 بجے انشاءاللہ خطبہ 25 منٹ دے کہہ لو شروع ہوا کرے گا اور 25 منٹ دے ختم ہوا کرے گا. پر وقت تشریف لے کے آیا کرو، اپنے جمعے کا ثواب ضائع نہ کریا کرو. اللہ جو بیان کیتا ہے عمل دی توفیق دے دے. مالکا تینوں تیری رحمت دا واسطہ زندہ رکھی توحید تے موت آئے توحید تے واخر دعوانا الحمد